دیوانے جو بھی منگتے نے شہ افراد دے دینے دیوانے جو بھی منگتے نے شہ افراد دے دینے کرم کر دے جس ویلے کرم کر دے جس ویلے تے نسلہ دار دے دینے دیوانے جو بھی منگتے نے شہ افراد دے دینے قسم رب دی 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 نبی ہن تہاڈی نظر شیر ہے سارے دی نظر کسے دا میں نام نہیں لے رہا تہاڈے سارے دی نظر قسم رب دی نبی دینا تو وک جاندے نے دیوانے قسم رب دی نبی دینا تو وک جاندے نے دیوانے ہاں قسم رب دی نبی دینا تو وک جاندے نے دیوانے کچھ بھی کو نہیں رکھ دے کچھ بھی کو نہیں رکھ دے سب کچھ وار دے دینے دیوانے جو بھی منگتے نے شہ افراد دے دینے دیوانے جو بھی منگتے نے شہ افراد دے دینے علی حیدر تے بچیاں دی ملج پالی تو صدقے ہاں علی حیدر تے بچیاں یا علی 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 مولا